فرمایا جدو بندہ نماز ادا کردا فجر دی ظہر تک دے گناہ معاف ہو جاندے نے جڑیاں جڑیاں نمازاں پڑھدا وے اللہ نمازاں دے درمیان بندے دے گناہاں نو معاف کر دیندے نے میرے فرمایا الال جمعہ فرمایا ایک جمعے تو لے کے دوسرے جمعے تک جننے گناہ ہوندے نے اللہ معاف فرما دیندے نے میرے ابیرا صحیح مسلم دی روایت جگہ دے پیر فرماندے نے اللہ نے ایڈا سونا پیکج لایا فرمایا آ جا میرے گھر دے اندر آ جاؤ وضو کرنا کام تیرا ہوئے گا نماز پڑھنا کام تیرا ہوئے گا میں تیرے گناہاں نو معاف فرما دیواں گا میرے ابیرا اج جوانیاں کس کام دیاں جوانیاں صرف پیکج لان جو گیاں رہ گئیاں میرے ابیرا جوانیاں چوکاں اندر کھڑیاں ہون واسطے نہیں میرے ابیرا جڑا بندہ نماز دا اہتمام کرن والا جڑا بندہ 5 ٹائم دا نمازی ہے میرے ابیرا جگاں دے پیر علیہ السلام فرماندے نے فرمایا جڑا بندہ 5 ٹائم دا نمازی ہوندا وے مسجد اندر نماز پڑھن والا اگر او دی روح نکل جاوے بندہ فوت ہو جاوے نا کوئی محلے دار اے کہہ دے وے نا اے بندہ نمازی سی 5 ٹائم دا جدوں میں ملدا مسجد دے اندر ہی ملدا سی نا فرمایا اللہ انہاں گواہیاں دی وجہ تو اس بندے دے کبیرہ تے صغیرہ گناہاں نو معاف فرما دیندے نے میرے ابیرا تے ہجے سمجھ نہیں آئی توجہ کرنا جگاں دے پیر علیہ السلام فرماندے نے رب دے حبیب علیہ السلام فرماندے نے فرمایا جڑا بندہ نماز دا اہتمام کردا وے اج بڑے بڑے پیراں دے دروازیاں تے جاندے نے حضرت جی نظر بد دا مسئلہ بن گیا وے حضرت جی گھر دے اندر بچے ضد کردے نے بچیاں دے اندر اتفاق کوئی نہیں بچیاں دے اندر اتحاد کوئی نہیں حضرت جی آؤ دم کرن واسطے میں تانوں لین آیا ہاں میرے ابیرا نبی پاک فرماندے نے جس گھر دے اندر نماز پڑھی جاندی ہے نا میرے ابیرا فرمایا انہاں گھراں دی عبادت آسماناں دا رب خود کردا وے فرمایا اپنے گھراں نو قبرستان نہ بنایا رے فرمایا جس گھر دے اندر نماز پڑھی جاوے نا تے رات دے ویلے اٹھ کے جس گھر دا ایک فرض وی میرے ابیرا 2 رکعتاں پڑھدا تہجد دیاں نبی پاک علیہ السلام فرماندے نے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے فرمایا اس گھر دے اندر کوئی جنات دی طاقت حملہ نہیں کر سکدی اس گھر دے اندر اللہ دیاں رحمتاں تے برکتاں دا نزول ہو جاندا وے جڑے پکے نمازی تہجد دا اہتمام کرن والے نے میرے امیرہ دے ہجے بھی سمجھ نہیں آئی میرے پیغمبر دا غلام میرے نبی دا جانی سارے حضرت ابو امامہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے فرمایا من صلی الصبح فی جماعت فہو فی ذمت اللہ میرے امیرہ حدیث پاک دے الفاظ نے حضرت ابو امامہ فرمان دینے اندرے جڑا بندہ فجر دی نماز با جماعت ادا کر لیندا وے نبی پاک علیہ السلام فرمان دینے فرمایا فی ذمت اللہ فمن اخفر ذمت اللہ میرے امیرہ فرمایا جڑا فجر دی نماز پڑھدا وے سارا دن اللہ دی حفاظت دے اندر آ جاندا وے میرے امیرہ توجہ کرنا جڑا بندہ فجر دی نماز نہیں پڑھدا فرمایا شیطان بے ایمان اے کان دے اندر پیشاب کر کے چلا جاندا وے میرے امیرہ نبی پاک فرماندے نے شیطان بندے نو 3 گرا لگا دیندا وے جدوں بندہ سو جاندا بے نماز بندے نو گرا لگدیاں نے اور نمازی بندے نو بھی گرا لگدیاں نے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے جدوں بندہ فجر دے ویلے اٹھ کے وضو کردا وے میرے امیرہ پہلی گر کھل جاندی ہے میرے امیرہ وضو کر کے مسجد دے اندر آندا جگاں دے پیر فرماندے نے فرمایا دوسری گراں نو اللہ کھول دیندے نے جڑا بندہ نماز پڑھدا وے نماز پڑھدیاں اللہ شیطان دی تیسری گرا کھول دیندے نے میرے امیرہ نمازی بندہ حضرات اج ساڈے معاشرے دے اندر ویکھیا جاوے نا ماں بھی رعایت کر جاندی ہے باپ بھی رعایت کر جاندا حضرت جی گرمی دا ویلا میرا پتر رات نو لیٹ ستا وے نا نا میرا ویر سکول ٹائم تے جاوے تے
اللہ دے گھر مسجد وال تیرا پتر نہ آوے کدی رعایت نہ کریا کر نال تے کل قیامت والے دن اپنی اولاد دا مجرم بن جاویں گا کل قیامت والے دن تیری اولاد نے تینوں جنت جام تو روک دینا ہے ان آکھنا اللہ سونے ساڈے باپ نو جنت کیوں پیا بھیجنا وے اللہ انہیں سانو جماعت نماز دا کیا ہی نہیں انہیں سانو جماعت دا شوق پایا نہیں میرے ابیرا مرکز ام القرآ دے اندر آنے والو سمندری دے روشن ضمیرو اپنے بچیاں نو دس دیو پتر پتر اے فلاں پیسے گم ہو جاون تے ادھر پریشان ہوئی داوے کیونکہ بڑی بڑی رقم اے تے سکھایا دینا اے بھی سکھایا کر پتر اگر نماز رہ جاوے بڑا بڑا نقصان ہوندا وے اگر نماز رہ جاوے شیطان دا حملہ عام ہو جاندا وے اگر نماز رہ جاوے سارا دن گھر دے اندر برکت نہیں ہوندی انج بچیاں نو لیکچر دیا کر سامنے بیٹھا کے تربیت کریا کر میرے ابیرا اج تربیت کرے گا زندگی دا پتہ نہیں کس ویلے زندگی مک جانی ہے کس ویلے سامان ٹوٹ جانا اکھاں تیریاں بند ہو جانیاں نے او اکھاں جدوں میٹیاں زمانہ تینوں روے گا اپنا تے اپنا بیگانہ تینوں روے گا ہو کے چپ چاپ بوا اکھیاں دا ٹونا ہے ویکھ کے لاش تیری نو سب نے رونا ہے میرے ابیرا مرن تو پہلا پتہ نے زندگی 60 سال گزرنے کے کوئی نہیں گزرنے میرے ابیرا اولاد نو شوق پا دے نماز دا اولاد نو شوق پا دے صبح دے اذکار دا اولاد نو شوق پا دے شام دے اذکار دا میرے ابیرا تیرے مرن تو بعد تیری اولاد تیرے واسطے صدقہ جاریہ بن جاوے گی تیرے مرن تو بعد تیری اولاد تہجد پڑھے گی اللہ تیرے گناہ معاف کر دے گا تیرے مرن تو بعد تیری اولاد صدقہ کرے گی اللہ تیرے گناہ معاف فرما دے گا جگاں دے پیر فرما دینے فرمایا سارا دن بندہ اللہ دی حفاظت دے اندر آ جاندا وے کون جڑا بندہ نماز فجر دی ادا کردا وے فرمایا منافق تے بے ایمان تے جڑا بندہ منافر ہوئے گا او دے تے فجر بھی پاری ہوئے گی او دے تے عشاء بھی پاری ہوئے گی میرے امیرا انگریزاں نے کیا سینا جس ویلے مسلمان جڑے نے فجر تے عشاء دی نماز چھوڑ دے ونگے اسی انہاں تے قابل غالب آ جاواں گے میرے امیرا اج کئی ایسے نمازی نے فجر تے پڑھ لئی لیکن ظہر دی پرواہ نہیں کر دے ظہر پڑھ لئی عصر دی پرواہ نہیں کر دے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے ویل لکل ہمزۃ لمزہ میرے امیرا قرآن دے ترجمے وال غور کریا کر نبی پاک فرماندے نے ہلاکت نمازیاں واسطے صحابہ کہندے نے اللہ دے پیغمبر فداک امی و ابی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے پیغمبر نمازیاں واسطے ہلاکت کیویں فرمایا او نمازی نے جڑے ایک نماز پڑھ دے نے دوجی دی پرواہ نہیں کر دے میرے امیرا مسلمان دے اپنے آپ نو نبی دا امتی بھی اسی کہلان والے ہوں عاشق رسول دے نعرے بھی لان والے ہوں محبت نبی آل بیت نبی دے صحابہ نال نبی دی اہل بیت نال محبت کرن والے ہوں لیکن اسی نماز دے نیڑے نہیں جاندے اپنے تو نبی پاک نال محبت دا اظہار کرن دا فائدہ کوئی نہیں اے تے منافقت ایک پاسے اظہار ہو رہا وے ادھروں نبی پاک دے طریقے نو چھڑ دیتا وے ایک پاسے محبت دا اظہار ہو رہا وے نماز دی سانو پرواہ کوئی نہیں ادھروں حرمت رسول پر جان بھی قربان دے دعوے ہو رہے نے میرا پیغمبر رات نو نماز پڑھدا پیر سج جاندے سیدہ فرماندیاں نے انج لگدا سی کہ ہونی میرے پیغمبر دے نرم تے مرم پلام جڑے نے میرے پیغمبر دے پاؤں مبارک دے اندروں خون چھوٹ جاوے گا نبی نماز پڑھے تیری خاطر میرے امیرا میرے آقا فرماندے نے اللہ نے سارے نبیاں نو ایک دعا ایسی دیتی ہے نا جڑا نبی دعا کرے گا اللہ فوراً قبول فرما لونگے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے فرمایا میں دنیا تے دعا نہیں کرانگا میں کل قیامت نو اگر دعا کرانگا جڑا اللہ نے منو پیکج دیتا وے اللہ نے جڑا منو تحفہ
دیتا وے ہر نبی نو ملے دعا کرنے اللہ نے فوراً قبول کر لینی ہے جگاں دے پیر نے کیوں دعا نہیں کی تھی صرف تیرے میری خاطر نبی پاک نے ازمائشاں دے اندر زندگی گزار لئی اگر وہ چاہندے اللہ مینوں دنیا دا عیشو آرام چاہیدا وے اللہ سب کچھ عطا کر دیندا اگر دنیا دی کوئی چیز دا سوال کر دے اللہ عطا کر دیندا تیری تے میری خاطر کدی گاراں دے اندر نبی روے کدی مزاراں دے اندر نبی روے کدی مسجداں دے اندر نبی روے اللہم امتی اللہ میری امت میرے ابیرم نبی نو 5 نمازاں دا تحفہ ملیا معراج دی رات کی قدر کی تھی یا نبی دے تحفے دی کی قدر کی تھی یا نبی پاک فرمان دے نے میرے ابیرم معراج دا واقعہ تساں سنے جگاں دے پیر علیہ السلام فرمان دے نے 50 نمازاں تحفے اندر ملیاں نے حضرت موسیٰ دے خیم تے میں گیا اللہ نے 45 کر دتیاں نے نمازاں کم ہوندیاں 5 رہ گئیاں نے اللہ فرمان دے نے میرے سونیا میرے پیارے حبیب تینوں اساں خوش کر دیواں گے اللہ دے پیغمبر تیری امت 5 ہی پڑھے گی لیکن اس میں اللہ دا قانون ہے میں اللہ دا نظام ہے میں اللہ اپنا ارادہ نہیں بدلیا کر داؤ میں اپنا قانون نہیں بدلیا کر داؤ سونیا تم خوش ہو جاؤ میرے ابیرا 5 نمازاں تیری امت پڑھے گی میں ثواب انہوں 50 نمازاں دا عطا فرما دیواں گا میرے ابیرا اے میرے پیغمبر دی امت اج اللہ دے نبی دا امتی ہون دا دعویٰ کرنا اللہ دی قسم حضرت عیسیٰ علیہ السلام جدو دنیا تے آن گے نبی بن کے نہیں آن گے امتی بن کے آن گے محمد رسول اللہ دی نبیانوں میں فخر ہے کہ نبی محمد دی امت سب تو بہتر امت ہے میرے ابیرا گل لمبی نہ ہو جاوے میرے پیغمبر دا ایک غلام ہے میرے ابیرا میں حدیث پاک دے اندر پڑھیا اور روایاتاں دے اندر نبی پاک علیہ السلام دا ایک غلام ہے میرے ابیرا حضرت ابو میلک ایک روایت دے اندر ابو میلک نام لکھے آوے میرے ابیرا اے سواری کر دینے سواری تے لوگاں نو سفر تے لے کے جان دینے ایک سوار آیا وے میرے ابیرا تے سوار آ کے کہن لگا میں فلاں علاقے دا سفر کرنا چاہنا وا میرے ابیرا سواری تے سوار ہویا وے تے چل دیاں ویکھیا کی 2 راستے آ جاندے نے میرے ابیرا 2 راستے آئے نے اے جڑا سوار ہے میرے نبی دا غلام ہے اندر گل سنو بھائی جی ایک راستہ خطرناک ہے ایک راستہ بالکل ٹھیک جا رہا وے کہن لگا جڑا خطرناک راستہ وے میں اس راستے دے اندروں جانا چاہنا وا میرے ابیرا جدوں چل دیاں نا ویکھیا جنگل بھی آبان آیا وے تے جنگل دے اندر ویکھیا لوگاں دے سر علیحدہ پے نے ہڈیاں علیحدہ پئیاں نے میرے ابیرا میرے پیغمبر دا غلام ڈر گیا آندا کی گل ہے کی وجہ آندا نیچے آ جا میرا تے کاروبار یہ ہوئی ہے میں لوگاں نو ایتھے لیا کے انہاں نو جان تو بھی مار دینا وا انہاں دیاں سواریاں تے میں قبضہ کر لینا وا میں انہاں دے پیسے بھی لے لینا وا میرے ابیرا حضرت ابو میلک آندے نے یار گل سننا میں تے تینوں سواری سمجھ کے اتارن آیا وا تینوں اللہ دے کولوں ڈر نہیں لگدا میرے ابیرا دا میرا تے پیش آئی ہے وے میرا تے کام ہی ہے وے میرے ابیرا تے آندا کی آندا تیری کوئی آخری خواہش ہے وے تے مینوں دس دے آندا خواہش تے کوئی نہیں تینوں اللہ دا واسطہ اگر تو قتل کر دیویں گا میرے بچے نے یتیم ہو جاون گے کل اللہ دی عدالت دے اندر میرا ہاتھ ہوئے گا تیرا گریبان ہوئے گا اگر معاف کر دیویں گا معافی دا بدلہ دے دیواں گا میرے ابیرا دا نہیں اگر تو چلا گیا لوگاں نو میرے راز دا پتہ لگ جاوے گا میرے ابیرا دا تو مینوں قتل کرنا میں لیکن مینوں 2 رکعتاں اللہ دے سامنے نماز پڑھ لین دے میرے پیغمبر دا غلام وضو نے کیتا این سامنے اللہ دے ہاتھ بننے نے تے روئی جاندا تے اے دعا پڑھ رہا وے اللہ دے قرآن دی تلاوت کر رہا وے
امن یجیب المضطر اذا دعاہ ویکشف السوء ویجعلکم خلفاء الارض الہ مع اللہ اللہ اے جنگل بیابان اللہ تو مینوں نہ بچایا ایتھے مینوں بچان والا نظر کوئی نہیں آ رہا اللہ ایتھے بچان والا کوئی نہیں اللہ تیری مدد آئے گی اللہ میں بے قصور ہوں میں مزدوری کرنے والا ہوں میرے امیرہ توجہ کرنا ہے تلوار ہاتھ دے اندر پھڑی نبی دا غلام اللہ دے سامنے رو رہے آوے اللہ دے سامنے نماز اندر رو رہے آوے آج دکھ آوے نا غیرہ